اس وقت کفر مسلماناں دے اندر، شرک مسلماناں دے اندر، ضلالت، گمراہی، فسق و فجور، فحاشی، عریانی، بدمعاشی، رہزنی، سود خوری، شراب نوشی، بد نگاہی، زنا، کتے لڑاونے۔ واہ، اچے رسول دی امت کتا لڑائیندا کھڑا ہے۔ تاں رسول دا کلمہ پڑھ کے اسلام وچ آیا، میں کتے لڑیساں۔ ککڑ لڑائیندا کھڑا، ککڑ۔ علامہ صاحب، کبوتر نوں نشے دے ٹیکے لاونے بھئی دو دینہہ تلے نہ لہوے۔ اچے رسول دی امت، اتنی جان بیچارے دی۔ او ٹیکا بندے نوں لایا، ہفتہ نہیں اٹھیونا۔ او کبوتر نوں لگدا اینا کو، بیچارہ اتوں اوہدے پر کھب منو چا تے اینا کو ہے۔ او وی تے اللہ دی بارگاہ پیش ہوسی کہ یا اللہ، تیرے نبی دی امت مینوں ٹیکے لائے نشے دے۔ واہ واہ یار۔ ایڈا ایڈا بچہ 3-4 سال دا پھڑنا، لڑکی لڑکا 8، 9، 10، 11 سال، زنا کرنا، زنا دے بعد قتل۔ اللہ۔ روزانہ۔ روزانہ۔ اے پچھلے دناں دے اندر واقعہ آیا کوئی، حریم فاطمہ نام دی بچی ہے، 3 سال دی ہے بیچاری، زنا توں بعد قتل۔ قبرستان جا عورت نوں قبر دفن کردن، ایسا مسلمان پہنچ گئے، کڈھ کے میت مسلمان عورت نوں گناہ۔ قبر نہیں محفوظ مسلمان دے، توں جیہڑی عزت مسلمان دی قبر پہنچ گئی، قبر نہیں محفوظ۔ قبر چوں کڈھ کے گناہ۔ اچے رسول دی امت، لا الہ پڑھن والا، نام نہاد مسلمان، سکا باپ بیٹی سے گناہ کر رہا ہے۔ نیٹ اٹھاؤ، سکا باپ، متریا نہیں بھائی، بہن سگی سے گناہ کر رہا ہے، گجرات میں حمل ہو چکا، سسر بہو سے گناہ کر رہا ہے۔ یہ امت بخشش کی امید لے کے بیٹھی ہے کہ میں بخشا جاؤں گا، لا الہ پڑھ لیا، جنت پک۔ تو مر تے سہی، جنت مرن توں پہلے کہ بعد ہے؟ تے مڑ مر تے سہی، پتہ کس حال وچ مرنا ہے۔ سسر بہو سے گناہ کر رہا ہے، ماموں بھانجی سے کر رہا ہے، چاچا بھتیجی سے گناہ کر رہا ہے، پیر مریدنی سے کر رہا ہے، استاد شاگردنی سے کر رہا ہے، خواہ مدرسے کا، خواہ یونیورسٹی کا ہے۔ اتوں نعت بنی کھلی ہے، رب جانے تے حسین جانے۔ میں تاں کتا ہی لڑائیساں، رب جانے تے حسین۔ لڑا کتا۔ میں تاں بھائی بھنگ ہی پیتی رکھساں، رب جانے تے حسین جانے۔ بھائی حسین تینوں آکھے مکا لا مل، بھنگ پی، شراب دیاں بھٹھیاں چلا، کتے لڑا، کھال لئی سٹ تے اوہنوں نوا شیمپو نال۔ اے تینوں حسین پاک آکھے؟ نعوذ باللہ۔ اے حسین آکھے پلیدیاں کر، گناہ کر، بد کرداری کر؟ الغرض، ایسی اجڑی رسول اللہ دی امت گناہ دی دلدل دے اندر پھسی، جکڑی، گناہ دے سمندر دی تہہ نوں اپڑی رسول اللہ دی امت اللہ تعالیٰ دے عذاب دے شکنجے دے اندر پھسی۔ اے عمران نہیں، اے قہر خداوندی ہے۔ اساڈے کیتے دی سزا ای۔ توں نیک عمل مینوں گنا، استاد جی، آ میں سوہنا کردا کھڑا تے میں امید رحمت دی رکھی بیٹھا، آ میری نیکی ہے۔ گن نیکی۔ کرتوت زیادہ ہے، انہاں دی سزا بن کے بادشاہ ہے، اللہ مسلط کیتا ہے۔ کدے ہی رحمت دی توقع نہ رکھے۔ ہاں، جے رب کولوں رحمت دی امید توقع رکھنی چاہندا ہے پاکستان تے پوری قوم، چارے صوبے، مشرق، مغرب، شمال، جنوب تک، سارے دے سارے سجدے دے اندر گڑ جاون، ہک دن مقرر کرن، رات مقرر کرن کہ پاکستانیو، فلاں رات نوں کل پاکستان، مرد، عورت، بچے، بوڑھے، جوان، سب اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو کے توبہ کرو، توبہ، توبہ، توبہ دے ذریعے اللہ تعالیٰ اس عذاب نوں اساڈے توں ہٹانا ہے، وگرنہ جے آپاں عمل ایویں رکھنا ہے، اے مڑ بیٹھا ہے۔ اے ساڈی آیا ہی مونج کٹن ہے تے او سوہنی کٹی کھلا ہے۔ خیر نال بجلی دا بل بھری بیٹھا ہے، ہن لگے آونے والی 10 تاریخ کو۔ او بولو تاں سہی، حالی تاں کو شادی کھاونی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ اچھا، نعوذ باللہ، کتے لڑاونے نبیاں دا حکم ہے؟ صحابہ دا ہے؟ مولا علی دا ہے؟ حسین پاک دا ہے؟ بابے فرید دا ہے؟ غوث پاک دا ہے؟ کیا کتاب وچ پڑھائی؟ مڑ بے لگاما ہو تے چھٹا کھڑا ہے۔